اللهم صل على محمد. بانیان دے جتنے بزرگ اس جہان تو سفر کر گئے ہیں، ایک فاتحہ انہوں کے واسطے سے مولانا خالق مالک اس ذکر دے صدقے چنن جنت الفردوس وچ اعلی مقام ہے، انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کر، باقی بھی مومن جڑے دنیا تو سفر کر گئے اس ذکر دے صدقے چنن دے گناہ معاف فرما، اور سرکار علی علیہ السلام دے قدمہ چ اعلی مقام ہے. اللہم جڑے بیٹھے ہو صلوات بابا دے معصوم دی آمد و سلامتی واسطے صلوات بابا دے بلند، بیماراں دی شفا واسطے بھی صلوات سارے مل کے، پچھلے بندے مہربانی نہیں کرتے، جگہ تہاڈے کول کافی خالی ہے تے بہتر ہے کہ دو دو قدم لے جائے، بہت مہربانی تہاڈی، بہت مہربانی ہے جڑے پیچھے بیٹھے ہیں، بہتر ہے کہ تھوڑا جہا خالی جگہ پر کر لو. ایک سلوات سارے مل کے بابا زبان، اعوذ باللہ من الشیطان اللین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار. السلام و سلام علی من کان نبی آدم ابن ما و تین صلوات سارے پڑھو. سید سکل آمین و شمس المشرق آمین و المغرب آمین، جد الحسن و الحسین و القاسم محمد بشائفاؤین و تعاوین و برمعاوین ضربت ولین یوم الخندق افضل من ابعودة شکلاؤین و اولد سبتاؤین یا لسن و الحساؤین باواز بلند صلوات. دعا ہے خالق و مالک تمام مومنین دا اس مجلس پاک چٹورایا منظور مقبول فرمائے، بانیان دی صفحہ ماتم بچھائی خرچ اخراجات معصوم اپنے دربار چ منظور مقبول فرمائے، او جائیں وسے نو ویڑے وسے نو مقام وسے جتے ذکر شاہ کربلا ہوندے، اور اکھیاں کسے اور غم وچ نہ روئیں جڑیاں مظلوم دے غم وچ وسدیاں. سدا جیو آباد و شاد رہو، بچیاں نال جڑے پے وسو، سارے دا پروگرام ہوئے تے میں جلدی جلدی ایک گل فضائل دی جناب نے بندہ و بختہ اور مقدرہ لائے جس دا علی امام ہے، جتنا بھی شکریہ وہ بندہ ادا کرے تھوڑا ہے جس نو علی جیسا امام ملیا. نبیان دے سردار گل میں شروع کر دیتی مکانی آن دے راسیاں دوہ جہانا دے والی جس سونے واسطے ساری کائنات بے نیاز نے بنائی
بادشاہ نے ایک زاہد نامی صحابی نو کول بلایا اور فرمایا، زاہد جی بادشاہ، تو ہن اتھو تر جا۔ مولا کیوں، میری نوکری پسند نہیں آئی؟ فرمایا نہیں، پسند آئی ہے تے ٹوڑدا پیا۔ تیری نوکری پسند آئی ہے، اس واسطے تین ٹوڑدا پیا۔ بادشاہ ٹوڑدے پے ہو تے دسو کدے ونجا؟ فرمایا ہن اپنے علاقے چ ون۔ مولا اپنے وطن تے؟ ہاں اپنے وطن چ۔ مولا وطن چ ون کے میں کی کراں؟ فرمایا جو کچھ ایتھے کیتا ہے۔ جو کچھ ایتھے اپنے علاقے دے لوگاں نوں اللہ دے وحدانیت، میں محمد دی رسالت اور علی دی ولایت دا اقرار کرا۔ اچھا بادشاہ، تے فرمایا پھر ایویں نہیں، انعام بھی کچھ دیساں۔ مولا تہاڈی جتی دا صدقہ ہی کھاندے پئے ہاں۔ فرمایا نہیں، میں محمد دا دل ہے۔ اچھا پیشوا، تہاڈا دل ہے تے بسم اللہ۔ فرمایا وہ انعام بھی سن لے جی مولا دس۔ فرمایا اگر تو اللہ دی وحدانیت، میں محمد دی رسالت اور علی دی ولایت دا اپنے علاقے دے لوگاں نو اقرار کرا کے ولاں میں، پھر دنیا دار نہیں، میں محمد تیرے نال وعدہ پیا کرے نا، میں 70 اٹھ انعام چ تینوں او دیساں جڑے اللہ دی کائنات وچ کسے بندے ڈٹھے ہی۔ بلائے بلائے، جب بولن دی عادت ہوئے تو بلائے۔ میں تے تہاڈے گھر دا روز تہاڈے وچ پڑھدا، تہاڈی مہربانی ہے۔ امام زمانہ آ جائے بلاو نے توقع تو زیادہ سنیا۔ 70 اٹھ انعام وہ دیساں جڑے کسے بندے نہ ڈٹھے۔ زائدہ دا مولا اٹھ اے جے اس فرمایا ہاں۔ اچھا مولا ایک گل تے دسا، ہاں پوچھ جی۔ مولا اوٹ جو کسے نہیں ڈٹھے تے مین بھی نہیں پتا اوٹ کے جائے، تو چلو کسے نہیں ڈٹھے تے میں تے لونے، مین تے دسو اوٹ کے جائے۔ جوانی نصیب ہو، چلو کسے اور نہ پتا ہوئے تو مین تے علم ہوئے تو میں لینے۔ سرکار فرمایا ٹھیک ہے سن۔ انہاں اٹھاں دے سرخ منہ سن، انہاں اٹھاں دیاں دوریاں کو آنٹاں سن، انہاں اٹھاں دیاں سفید پیٹیاں سن تے سونے دیاں مہاراں سن۔ جی مولا، 70 اٹھ تے 70 اٹھاں دیاں سونے دیاں مہاراں۔ ہاں فرمایا سارے دیاں سونے دیاں مار۔ ٹھیک ہے بادشاہ، ونجا ہاں جاؤ۔ سلام کی تٹوریا، چند قدم چائن تشادی موڑ آیا۔ سرکار فرمایا موڑ آئے۔ ادا بادشاہ ایک واری دل تک کر دا، پھر زیارت تواڈی کر لاں، تو دوسری ایک گل پوچھنی ہے۔ سرکار فرمایا پوچھ۔ ادا بادشاہ رانج نہ ہونا، تسی واسی تے ہو عرش تے۔ جڑے بندے نے سمجھ آندی پئی، سر نہیں زبان علامہ نے تھوڑا جی لگا، تسا وسن والے تے اتوں دے ہو، اصلی وطن تو تہاڈا او ہے۔
میں جو 25 سال تبلیغ کراں تے لوکاں نو حق درستہ وکھا کے ولاں ماں میرے ولن تے تسی اے وطن چھڈ کے اپنے اصلی وطن تے ٹر گئے تے ذرا میں بھی تے دسو میں کیدا بوا کھڑکا کے اٹھ لونے نو چنگا ہے وہ ہوا لگ سی سب بہتر ہے ایک سلوات تے پڑھ لو توجہ ہے جی آپ کھولیں دے پنسا مولا اٹھ میں کس کو لونے سرکار فرمایا زاہد گل بڑی سونی کیتی تے سنن دا جواب بھی سن لے گل تو بڑی سونی کیتی عام بادشاہ ایتھے دھوپ پہ کے آ جاؤ اے دھوپ نہ لو کیتے پر محمد والے محمد صلی اللہ ایتھے کے آ جاؤ پھر دو پانی ہے سب نے کے آ جاؤ جا کر نہ سرکار فرمائے ظاہر ٹر جا اگر تیرے ولن تائیں میں وطن چھوڑ کے اپنے اصلی وطن تے ٹر گیا میں محمد تیرے نال وعدہ پہ کرے نا میرا قرض میرا صحیح جانشین لہے سی سمجھتے رہو تھوڑے نال باہر مرشد علی دے منن والے سونا وسنت دل ٹھر دل میرا قرض میرا صحیح جانشین ہے اچھا بادشاہ سلام کی تتشاہ جی چلا گیا 15 سال جتنے سال تبلیغ کیتی لوگاں نوں حق دا رستہ وکھایا جدا مطمئن ہو گیا جو راہ راستے لوگ آ گئے پھر اپنے آپ نوں آدھا ظاہر چل کھان ذرا انہوں نے اٹھان دا ہی پتہ کریے جی انہوں نے اٹھان دا ہی پتہ کر لیے ان لوگ تے کافی بسم اللہ پند منزلہ کردہ ہویا پہنچ گیا بازار دے وچوں گزر پہ کردہ سب تو پہلو پہلو اس دی دید پہی ایک ضعیف العمر بزرگان یا انجا کا عمر دا ضعیف آئی عقیدے دا جوان آئی نام سلمان آئی جڑی زبان نہیں پی بولیں دی دعا پہ مگدان بسم اللہ کرنے سے بسم اللہ کرنے اللہ زندگی کرنا عمر دا ضعیف ہے میرا سردار حقیقت دا جوان آئی نام سلمان آئی سلام کیتا علیکا سلام بزرگو ایک گلد دا سہاں پوچھ نبیان دا سردار دوہ جہان دا والی وہ بادشاہ اس ویلے کتے ہو سے میں دوروایا دیکھ کم اس نو سر تو پیروں تک ڈٹا فرمایا نہ لوگاں دے نال تیری نہ زبان ملدی ہے نہ تیرا لباس ملدا ہے دور دوستا تے ہیں لیکن تن پتہ نہیں وہ زونا تے اپنے اصلی وطن تے ٹر گئے زاہد ادا ہیں اپنے آپ نو ادا زاہد ٹر جڑی نگری چ محمد مصطفیٰ دی ہستی نہیں رہی اس نگری چ تیرا کیا کام آ وطن چلیے چار قدم چاہن محنت پرست لوگاں چ ایک جملہ الوی آکھن لگ گئے اپنے آپ نوں دا زاہد دا بند کر کے آئے ہیں محمد دی جتی دے صدقے چ آقا دا دتا ہویا رزق تے تیرے کولوں نہیں مکن لگا
لیکن اتنے بند منزل کر کے جو آیا ہے تو ایویں تے نہ ٹر اپنی اکھاں نال ویکھ تے صحیح محمد دے صحیح جانشین ہون دے کے جا اللہ جانے پچھلے بندے دے کیا چوپ بیٹھے ہو یا علی آکھے نالیاں زبانہ ہی بستیاں ویکھ تے لائے آ چکے ہیں بزرگوں ذرا رکیا ہے جی کوئی محمد دا جانشین انہاں آخیا جی پوچھنے والی گل ہے دفن پچھوں کیتا بن پہلوں بیٹھے ہاں جڑا بندے تاریخ دان بیٹھے کتے اتے جتے نبی باندھا لے جاسو ہاں آؤ لائے کے ٹر پائے دربار آ گئے جانشین ابا کبا ہماما مسئلے مسائل لوگ خوش آپ خوش بیٹھے باہر دے بندے تدید بھی خوش ہو گئے پتہ نہیں کوئی اشر دا چکر چلنے لگا سلمان کون سلمان دا اللہ تینوں بھی زبان دیتی ہوئی گونگا ہے میرا کام میں لے آنا پوچھے کون ہے میں کی پتہ پاؤں پوچھے میں لے آنا پوچھ لے سامنے کھلوتا ہے جی تو سے کون ہو انہاں آخیا جی میں چھوڑو تھی میں دسو جناب محمد ہے جانشین ہے ادا جی انہیں بنایا تو میں نو اس آخیا بنایا یہ کہ کوئی گل بات بھی ہے نہیں بنایا تو ایم ہی بنا دیتا ہے وہ گل بات میرے چاہی تو میں بنایا نہ کہ جی پھر جی تسی محمد ہے جانشین ہو جی پھر نبیان دے سردار دا میرے نال وعدہ کہ اے کم کر کے واپس واللہ میں کیا بات میں محمد تینو ستر اٹھ انعام چڈیس میں پوچھیا نہ ہوئے اس تو بعد فرمایا میرا قرض میرا صحیح جانشین لے سی محمد جانشین ہے لیا ستر اٹھ دے وہ کہتا ہے ساتھ کٹ کو پانی شانی پی اٹھ لمنے ہی میری جند لمنی ہے وہ ساڈا بادشاہ جو آ گیا تھا اسی مڑ پھرن لگ گیا ساڈا سردار جو آ گیا ستر اٹھ کوئی گل ہی نہیں سات سو دیون واسطے تیار ہاں جد بادشاہ جو آخیا دیکھو اساں دینے سخیاں آخیا تو حق تیرا ہے سات سو دیون واسطے تیار جتھے بیٹھا ہے یا جتھے کھلوتا ہے الوی جملہ آخر لگا ہے جڑا آخیا سات سو دیون واسطے تو سترہ کی گل پہ کرنا بہ پانی پی سا کٹ ستر نہیں سات سو دینے آ سردار جو آ گئے ظاہر دے کے آخر لگا بزرگوں ذرا خیال کریا ہے میں اٹھ او نہیں لمنے جڑے ترے ترے سو دے لے کے جوائی نو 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 سو دے ویچ دے رہے نہیں وہ میں بھول گیا ہوں اگلی گل سن میں اٹھ وہ لمنے جنہوں کے سرخ منہ ہیں دوریاں کوانٹن سفید پیٹیاں سونے دیا مہارا جنہ کی دید میرے پاس نال بیٹھا ایک بندہ وہ پاس دیکھ کے آخر لگا میں تمہیں بار بار نہ آتا پیا پا میرے گل چ نہ پاؤ سمجھتا پیا گل کئی سوچا چ بیٹھے رہ جانے
ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਿੱਟਿਆ ਨਾ, ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਦਾ ਮਿੰਬਰ ਹੈ, ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਬੈਂਚ ਤੇ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਦਿਲ ਆਵੇ ਆ ਕੇ ਬਹਿ ਰਹੇ, ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ। ਦੱਸੋ ਜਿਹੜੇ ਉੱਚ ਸਾਡੇ ਵੱਡਿਆਂ ਨੀ ਡਿੱਠੇ, ਉਹ ਇਹਨੂੰ ਮੈਂ ਕਿੱਥੋਂ ਦਿਆਂ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਕੋਈ ਗੱਲਬਾਤ ਤੇ ਕਰ ਲਓ, ਪਹਿਲਾਂ ਘਬਰਾ ਜਾਂਦੇ ਹੋ, ਦਰਬਾਰ ਆਪਣਾ, ਬੰਦੇ ਆਪਣੇ, ਕੋਈ ਗਲਤ ਕਰੋ ਇਹਦੇ ਨਾਲ। ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਉਰਿਆ ਯਾਰ ਇੱਥੇ ਬਹਿ ਬਹਿ ਗਏ, ਗੱਲ ਸੁਣ ਤੇ ਜਰਾ ਜੋਸ਼ ਚ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਗੱਲ ਮੇਰੀ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ, ਇਹਦੇ ਉੱਠ ਛੁੱਟ ਕੋਈ ਨਹੀਂ। ਉੱਠ ਹੈ ਸਾਦਾ ਜਿਹੜੇ ਤੇ ਚਲੋ ਸੱਤਰਾਂ ਦਾ ਕਹਿ ਗਏ, ਪੰਜ ਵੱਧ ਕਰ ਲੈ। ਨਹੀਂ ਜ਼ਾਕਰੀ ਛੋਟੇ ਸਾਂਝੇ ਹਰ ਜ਼ੁਬਾਨ ਨਾ ਹਿੱਲੇ, ਐਸੇ ਉੱਠ ਨਹੀਂ, ਸੱਤਰ ਆ ਗਏ ਪਚੱਤਰ ਅੱਸੀ ਲੈ ਲੈ, ਐਸੇ ਉੱਠ ਹੈ ਹੀ ਨਹੀਂ। ਜਿਹੜਾ ਆਖਿਆ ਐਸੇ ਉੱਠ ਹੈ ਹੀ ਨਹੀਂ, ਡਿੱਠੇ ਨਹੀਂ ਜ਼ਾਹਿਦਾ ਦਾ, ਜੇ ਐਸੇ ਉੱਠ ਨਹੀਂ ਤਾਂ ਤੂੰ ਮਿੰਬਰ ਤੋਂ ਉੱਠ। ਸੋਚ ਨਾ ਰਹੀ ਜ਼ਬਾਨ ਹਲਾਈ, ਕਬਰ ਦੀ ਰਾਹ ਚੰਗੀ ਹੋ ਜਾ, ਅਸੀਂ ਸੋਚ ਨਾ ਬੈਠਾ ਰਹੀ। ਅਗਰ ਐਸੇ ਉੱਠ ਨਹੀਂ ਮੈਂਬਰ ਤੋਂ ਉੱਠ, ਐਲਾਨ ਕਰਕੇ ਕਾਫਰ ਹੋ ਜੋ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਗਲਤ ਆ ਗਿਆ। ਹਾਏ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੱਥਾਂ ਦੀ ਲਿਖੀ ਹੋਈ ਤਹਿਰੀਰ ਪੜ੍ਹ ਲੈ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਰੋਂਦਾ ਨਿਕਲਿਆ ਦਰਬਾਰ ਚ। ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਕਰਨੀ ਚਾਹੁੰਦਾ, ਸਲਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ, ਯਾਰ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ, ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ, ਮਰਦੇ ਅਦਾ ਯਾਰ ਝਿਣਕਾਂ ਮਿਲੀਆਂ, ਦਾਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਤੈਨੂੰ ਕੋਈ ਇਕੱਲੇ ਨੂੰ ਮਿਲੀਆਂ। ਤੇਰਾ ਮਾਰਫਤ ਦਾ ਰੋਣ ਵਾਹ ਬਈ, ਬੜੇ ਕਦਰਦਾਨ ਲੋਕ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ। ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਉਸ ਕੋਲ ਲੈ ਜਾਵਾਂ ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਾਨਸ਼ੀਨ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਉਮਤ ਦਾ ਆਲਮ ਹੈ। ਸਲਮਾਨ ਐਸਾ ਕੋਈ ਹੈ, ਜਿਮਲਾ ਸਮਝੀ, ਜਿਹੜਾ ਮਾਰਫਤ ਦਾ ਰੋਣ ਆਈ, ਐਸਾ ਕੋਈ ਹੈ ਸਲਮਾਨ ਦਾ, ਅਗਰ ਐਸੇ ਨਾ ਹੁੰਦੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਇਹ ਤਹਿਰੀਰ ਲਿਖਣ ਦੀ ਲੋੜ ਕਿਹੜੀ ਹੈ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਬਹੁਤ ਬੜਾ ਜੁਮਲਾ ਮੈਂ ਆ ਗਿਆ, ਹਰ ਬੰਦੇ ਨਹੀਂ ਸਮਝਦੇ। ਅਗਰ ਐਸੇ ਨਾ ਹੁੰਦੇ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਨੂੰ ਤਹਿਰੀਰ ਲਿਖਣ ਦੀ ਲੋੜ, ਉੱਥੇ ਲੈ ਆਇਆ ਜਿੱਥੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਹੀ ਜਾਂ ਨਸ਼ੀਨ ਆਈ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਸਲਮਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਮੌਲਾ ਆਕਾ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਨਿਕਲੇ ਅਲਫਾਜ਼ ਗਲਤ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ, ਤੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਜਲਾਲ ਆਇਆ, ਜਾਂ ਇਵੇਂ ਆਕਾ ਅੱਲਾ ਦੇ ਜਲਾਲ ਨੂੰ ਜਲਾਲ ਆਇਆ, ਆਏ ਅੱਲਾ ਦੇ ਜਲਾਲ ਨੂੰ ਜਲਾਲ। ਸਰਦਾਰ ਫਰਮਾਇਆ ਮਾਂ ਜਾਂ ਪੁੱਤਰ ਜਾਇਆ ਹੀ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਅਲੀ ਤੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚ ਅਲਫਾਜ਼ ਨਿਕਲੇ ਗਲਤ ਕਰਕੇ ਵਿਖਾਵੇ। ਇਹ ਲੋਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਜਾਨਸ਼ੀਨ ਦੇ ਕੋਲ ਨਾ ਵੰਜਣ, ਕਸੂਰ ਇਹਨਾਂ ਦਾ ਹੈ, ਸਾਡਾ ਨਹੀਂ। ਉਹ ਅੱਗੇ ਵੱਧ ਕੇ ਆਦਾ, ਆਕਾ ਤੁਸੀਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਜਾਨਸ਼ੀਨ ਹੋ ਤੇ ਆਕਾ ਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਚੁੱਪ ਕਰ ਔਰ ਅਲੀ ਦੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੀ, ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਾਨਸ਼ੀਨ ਖਲੀਫਾ ਵਜ਼ੀਰ ਉਮਤ ਦਾ ਆਲਮ ਹੁੰਦਾ ਹੀ ਉਹ ਹੈ ਜਿਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ ਨਿਕਲੀ ਹਰ ਬਾਤ ਦਾ ਇਲਮ ਹੋਵੇ। ਦੱਸਣ ਪੁੱਛਣ ਵਾਲੇ ਵਿਹੜੇ ਕੋਈ ਹੋਰ ਹਨ, ਇੱਥੇ ਦੱਸਣ ਪੁੱਛਣ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਇਸ ਵੇਲੇ ਮਜ਼ਦੂਰੀ ਪਿਆ ਕਰਨਾ, ਯਹੂਦੀ ਇੱਥੇ ਮਜ਼ਦੂਰ ਉਹ ਮੌਜੂਦ ਨਹੀਂ, ਮੈਂ ਇੰਜ ਟੁਰ ਜਾਵਾਂ, ਉਜਰਤ ਪੂਰੀ ਸ਼ਾਮੀ ਲੈ ਲਾਂ, ਹਰਾਮ ਉਸੀ ਮੈਂ ਹੱਕ ਹਾਂ। ਹਾਏ ਹਾਏ, ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਫਾਰਗ ਹੋਸੋ,
بعد سرکار فرمایا نہیں مہمان ہے، اتنی دیر تینو انتظار بھی نہیں کرانا۔ پھر آقا کیویں تسا تے ٹر دے نہیں پئے، اٹھ کیویں مل سن؟ سرکار فرمایا سلمان جانو لے جا۔ مولا کدے لے جا؟ فرمایا میرے پتر حسن دے کول لے جا۔ او بھی محمد دا صحیح جانشین ہے، جا انہوں آکھنا نے دا قرض رہا۔ آخری بات فضائل دی پہ فرما، پہنچے سلام کیتے، زاہد گل دسن لگ گئے، سرکار فرمایا ہو زاہد چپ کر، میرے بابے دی زبان تے تین اعتبار نہیں آیا، تین اعتبار نہیں آیا، چپ کر، دسن دی لوڑ نہیں، آ میرے نال ٹر۔ چار دے باہر آ کے ایک پتھر امیر پیر دی ٹھوکر ماری، وہ پتھر ہٹیا وچوں اک سونے دی مہار نمودار ہوئی۔ سرکار فرمایا زاہد نو مضبوطی نہ نپلا تے میں حسن دی گل بھولی نہ۔ بادشاہ کیڑی؟ فرمایا پیچھے مڑ کے نہ ویکھی، ٹر دے جا، جڑی زبان نہ بولی دکھ لگ سی، ٹر دے جا، پیچھے مڑ کے نہ ویکھی۔ زاہد دا مہار نپی تے ٹر پیا، ادا تھوڑا سفر کیتا، دل وچ خیال آیا او زاہد ویکھ تے لائے، چھڑی رسی ہے یا کوئی پیچھے چیز بھی ہے؟ زاہد آدھا میں موڑ کے ڈٹھا ہے، ستر اٹھ او ان جنہاں دے سرخ منہ ہیں، دوریاں کو آنٹن، سفید پیٹیاں، سونے دیاں مہاراں، تیرے مولا حسن دے کے فرمایا او زاہد تا میں حسن دی گل منی کوئی نہیں، اگر من لیندا تا پچھے موڑ کے نہ دے دا، زاہد تو قیامت تک ٹردا رہندا، اے جے اٹھ بنا کے حسن تیرے پچھے ٹریندا رہندا، اللہ دی کائنات پوری نو پتہ لگ ویندا محمد جانشین عہد۔ ایک جملے دا حکم ہے، پروگرام تے کچھ ہو رہی لیکن وہ پڑھدا۔ جنگ نہروان دے وچ شمر قید ہو کے آیا، اوکھی گل سیدادا آکھی، تین دسنا چاہنا ہے شمر بے غیرت کے ڈا، حسین کریم کے ڈا۔ مجلسہ میں تیرے وچ بہت پڑیاں، اے جملے چار ذہن وچ جاڑے میں، اک وضو تو خالی نہ ویسی۔ مدینے دے شہر قید کیتے، قیدی قیدی ہوندے، آزاد آزاد ہوندے، قید کی سختی تو گھبراویا، اپنے آپ نو آکھیا سندا رانا حسین بڑا کریم ہے، واہ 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 تیری سمجھ تو سب کے، بڑا کریم ہے۔ کوئی دنوں سے اس زندان دے نالو حسین بادشاہ گزر سی، میں حسین نو اکھے سا، حسین میری قید آزاد کراڑے سی، ایو سوچتا چند دن گزرے، صبح دا ویلا ہے، جنت دے دوہیں نواب ہتھاں چ ہاتھیں سیر کردے ہوئے اس زندان دے نالو گزرے، شمر دی دید پئی، فرمایا حسین جی میری ایک گل سن، برا دے ہاتھ چوں نواب کربلا ہاتھ چھڑایا، ویر کدے وین ہے؟ کئی دی سڑے دا پہ ویر چھوڑ، اس نو اس جنگ کی تھی اس ظالمے سڈا اس نال کیا واسطہ؟ حسین فرمایا ویرن تے بھی سچ آکھیا، تیرا واسطہ نہ ہو سی میرا بہو واسطہ، واہ واہ او تیری سمجھ تے صدقے جاواں، او تیرے بچیاں دی زندگی ہوئے، بتول دا پتر زیادہ عزت دے دی، امام زمانہ کل نو نمازی بنائے، واہ تیرا واسطہ نہ ہو سی میرا بہن واسطہ ہے، ویرن تیرا اس نال کیا واسطہ؟
फरमाया जानना है पूछना चाहना है वीरन दस फरमाया के दसा इस मैंने उस वेले मारना है जब मेरा छुड़ावे वाला कोई नहीं वाह हुसैन बादशाह तू को डाके करी इस मैंने उस वेले मारना जब मेरा छुड़ावे वीरों कातिल दी गल पे सुनना है फरमाया आज साडा मेहमान है इसनु याद रहे हुसैन केड़ा सखी आई कोलो आए शिमर क्यों सड़े आई हुसैन वड्डा करीम सड़ीना है आजाद करा एहसान जिंदगी याद रखसा सैयदा दा एहसान ते शरीफ शरीफां दे याद रख दे बेगैरत नहीं रख दे अदतेड़ा एहसान मैं जिंदगी याद रखसा सैयदा दा तैनू आजाद करे ना थोड़ी देर दे बाद टुरन लगे ना दा हुसैन भूली ना सैयदा दा ना घबरा मैं भूलन आली मां दा पुत्र नहीं बाबे दे कोल आ गए बेटा झोली हाजिर कुर्सी हाजिर ना बाबा अज झोली च बिना तो कुर्सी ते बिना क्यों मेरा हुसैन फरमाया मैं कैदी दी जमानत देवना है तेरे मौला तड़प के उठे फरमाया पुत्र तू ते कैदी दी जमानत वो कौन कैदी है जिंदी जमानत तू देवना आया तारीख दान लोग बैठे हो बटिया गल्ला अलवी नहीं करदा होंदा कौन कह दिए उंदा नाम बाबा शिमर वसदे अमीर दियां अखां बड़ियां वसियां सैयदादा पुत्र दी दाढ़ी चुम्मी है फरमाया इनू जानना है फरमाया बाबा सोना जानना फरमाया पुत्र फिर कोई गल तेरे नाल नहीं करनी जे सोना जानना है चाबियां ही जा सारे कैदी आजाद कर दे क्या याद करे से लेकिन बेटा जड़ा इस नु आजाद करे इनु वेला याद कराई शरीफा नु एहसान शरीफा दे नए भूल दे मौला खिजर दी उम्र करे ज्यादा बख्त बुलंद होनी बदूल दा पुत्र इस तू ज्यादा इज्जत मुकाम अता फरमाए टुर पे जिंदाम ददार कोले हुसैन बादशाह क्या जाओ सारे कैदी आजाद हो हुसैन दे सदके च कैदी सलाम करके टुर दे रहे इसी में टुरन लगा इमाम फरमाया रुक जा हुसैन मैं आजाद नहीं तू आजाद है फिर रोके क्यों ही फरमाया तेरे नाल एक गल करनी हुसैन कर फरमाया कैदियां नु टुरन दे तेरे नाल वखरे एक गल करनी कैदी टुर गए आख हुसैन के आखना चाहना है सैयदा दा शिमर प्यास लगी आई ठंडा पानी पिलावा मैं पढ़ लिया तो तेरा वो पता रह गया तेरे सब अल्लाह ज्यादा इज्जत मुकाम दे बदरूम दा पुत्र बच्चिया नाल आबाद रखी बदरूम दे गमे च रोंदा बैठा जी सरदार जी प्यास दा जिक्र कीता जे हुसैन अलैहिस्सलाम दी जात ते कितना सबक कीता अल्लाह अकबर तसदा प्यास लगी है ठंडा शरबत मगा नहीं हुसैन तेरी मेहरबानी है तेरी करीमी है तू आजाद की दे सैयदा दा शिमर सवारी मगावा तेनू इज्जत नाल तेरे घर पहुंचावा कल मैं हुण करन लगा ते सैयदा दा शिमर याद रखी तेनू इज्जत नाल कल्या पुजे ना पिया तेरिया बहना नाल कोई नहीं तेरिया धीया नाल कोई नहीं मरदे मैं तेन इज्जत नाल सवारियां दे दे पिया
علی حسین تیری مہربانی تے آزاد کیتے احسان یاد رکھساں سیدہ دا کچھ زیادہ راہ لے لے کوئی سفر دا خرچہ ہی لے لے نہیں حسین تیری مہربانی تے آزاد کیتے تیرا احسان یاد رکھساں سیدہ دا میں جتنی گلاں کیتیاں تے آکھیا تیرا احسان یاد رکھساں احسان یاد رکھساں احسان یاد رکھساں شمر تے احسان یاد نہیں رکھنا ادم میں یاد رکھساں سیدہ دا شمر تے یاد نہیں رکھنا میں حسین دی ایک گل سن اگر اس احسان دا تیرا کوئی دل ہے بدلہ دیون دا میں نہیں منگدا تیرا کوئی دل ہے اس احسان دا بدلہ دیون دا شمر یاد رکھی مینو جیویں مرضی ماری میں تینو روک سا نا میں تیرا ہاتھ نہ پڑ سا لیکن یاد رکھیں اس احسان دا بدلہ دینا ہے شریفانو دھیاں بڑیاں پیاریاں اوے مینو ماری میرے سامنے میری ترہ سال دی دھینو تماچے نہ ماری ہو پیو مر جان دینا دھیاں مگلا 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 یا سر جگا گناہ دی معافی مگلا آدھا انج نہ ہو سی سیدہ دا ہی میں ہو منا جی آدھا نہ ہو سی سیدہ دا ویلا یاد کروے ساں اے گل ذہن وچ رکھی ویلا یاد کروے ساں اگر تا میں نے اس منزل تائیں پہنچن دیتا تا ٹر گیا باغ بطول چ لوٹی پہ گئی کیویں پردہ پاواں تے کیویں مجرم بنا بڑا اوکھا لتھا ہے زینے زلجنات و اکبر دا بابا دھی ڈٹھس تے بابا نظر نہیں آیا پھپھی دے نیڑے لگی آئی ہے اماں میں بابے حسین نو ملنا ہے بی بی آدھی پتر نوانج فوجان دی بھیڑ آئی آدھی اممہ چل نہیں وین دی جڑی گلت سن کی تھی نہیں وین دی ایک گلت میں دس پوچھ میری تھی اممہ میں نو یہ گل دس جدا مسجد کوفہ چ تیرے پیو نو ضرب لگی آئی میں نو دس سے نا نو واری دھوڑ دھوڑ کے دروازے تک کیوں گئی آئی اممہ بابے تے ہمیں پیارے ہون دے نجی میں تے نو پیارا ہاں بی بی آدھی پتر کیوں میں نہیں آدھی اممہ میں سنے ایک دفعہ یہودیاں حملہ کیتا نبیان دے سردار تے اس ویلے دادی زہرہ دی اے عمرہ ہاں جڑی میری عمرہ ایک یہودی مستور آڈس سے آ زہرہ تیرا میرا مذہب ایک نہیں کوئی واس لگ دا لالا ہے بازار چھ تیرے بابے نو مرین دے پائے اممہ میں سنے آئے دادی برکہ پا کے بازار چھ آ گئی آئی جڑے ویلے یہودیاں دے سردار دی دید پئی ماتم کرنے تا فقیر دی گل سمجھی یہودیاں دے سردار دی دید پئی ریت نو آدھا چھڑ دیو نبی نو نہ مارو پھر مار لیساں کسے موقع تے انہا کیا آپ آکے مار ان چڑے نہ کیوں آدھا حیاء کرو سامنے غریب دی دی پئی اممہ میں کول وانج باساں جڑا مارے ناسی میں آکساں نہ مار میں غریب دی دی آئی بیچی آدھا دیاں سامنے پیو نہیں مرین دے فرمایا پترو یہودیان اے مسلمانین اے تینوں بھی مرے سین اے تیرے بابینوں بھی مرے سین اے ہوئی حقین اے ہوئی حقین غریبان روڑ دے جی بابے مسلمہ بابے قرائی کس اچھا بزرگان دی گل پتہ نہیں آخری بندے تک نہیں پہنچی آدھے پہن آئی کی میں پیو دیکھو فضہ دے نال ٹوریے روایت نہ پڑھنی چاندہ فضہ دے نال ٹوریے سجے ٹور دی کھبے ٹور دی بابا نہیں ملدہ ایک چٹی داڑی آلے شامی کولوں گزر کی تھی آدھی دادی اندھی داڑی چٹی ہے بابے دا پوچھا بی بی آدھی جا پوچھ لائے نیڑے آن کے آدھی بندہ خدا کہ تے میرا بابا ڈٹھا ہی یہ آدھا تو دیکھیں دیئے بی بی آدھی میں حسین دی دیا
اللہ بادشاہ جان دے حسین دا نام آئے کو پیار انج دا کیتا ہے بی بی دے رخسار تو گلابی اثر تے قطرے زمین تے بڑی دیر تک حسین دی دھی انج رخسارا مردی رہی ہے روایت نہ ہوئے زبان کٹ تئی کتاب دا نام ہے بہور الغمہ بزرگاں نے آکھا تے سونے ک جملہ بی بی دیر رخسارا ملا ہے تے سامنے آن کے آتی مار لے آئی ہور مار لے میرا کون رہ گیا اج میرا چاچا عباس ہوندا ہے اس مارن دا مول میں تینوں پاندی میرا رہ کوئی نہیں گیا ہور مار لا لیکن دس دے میرا بابا کتھے لٹھا ہے دل دکھ جائے تو معافی دے منا کتاب دے نام بہور الغمہ اس لکھیا ہے ظالم کو لیک تیر تے کمان آئی اس بغیرت نے دھی دے سامنے تیر زہی چپایا ایک پاسے چھوڑیا بی بی آدھی میں پیو دا پوچھیا ہے تو تیر پہ چھوڑنا ہے آدھا سر جا کے دیکھو جندے سجے پاسے چھ تیر لگا ہے یہ تیرا بابا غریب ہے خدا گواہ دوڑیے چوتھے قدم دے بعد جھان پاؤں دیئے آدھی بابا لازا ٹھہر میں تیر آر کے کٹ دے وہاں میرا تہجد گزار بابا پتر تو اڈا ماتم قبول فرمائے جنہوں جھولی پائی بھائی بھائی اللہ خضر دیو برا کریے میں بسم اللہ دا سلام علماء بیان کر دین شبیر دی تار کتے غور لگی جواب بسم اللہ حدی بابا میں تیرے سینے تسمن آلی تیری دھی سکینہ ہولے ہولے آواز آیا کون سکینہ میری زبان سڑ جائے اگر غلط آکاں حدی آدادی وال جلائے میری قسمت ستویں قدم تے گئی مجلس بھول جائیں فقیر دا جملہ نہ بھولیں ستویں قدم تے گئی بے نیاز دی حسین نال گل شروع ہوئی حسین جی عادل بادشاہ سوا لکھ نبی دا امتحان میں گدا خالق تسی گدا ہر نبی نے میں نو آکھیا بس کر میری حد مک گئی ہاں بے نیاز ہر نبی نو آکھنا پیا بس کر حد مک گئی فرمایا حسین جنہوں سوا لکھ نبی نے آکھیا نا بس کر حد مک گئی او خالق تینوں پہ آدھائی بس کر میری حد مک گئی تیرا مقدر آئی تیرا نصیب آئی اپنا جے گرمی محسوس کی تھی بیٹھا ہے اے رسی جان دی آئی عرشت ملائکہ ماتم شروع کر دیتا ہے میں راضیاں جا دھین اسڑ اس ویلے شبیر آکھے بیٹا روٹھی وے نہیں ادی بابا تیری قسم ہے میں تے بڑی اوکھی تینوں ملنا بابا میں بہوں اوکھی آئی ہاں سیدہ دا آج تھے جا مل دی آئی میں نو نہیں پتا جھولی چ بیٹھی میں نہیں پتا کول بیٹھی اجے بیٹھی آئی عمر ابن زاد شمر نو آکھیا ہن تو ہی مار حسین رائے دی ساری جاگیر تیرے نام ایک بغیرت خیمے دے دروازے تے آیا تے واپس ولیا ایک خیمے چ شراب پیتی آدھا کیوں پیندا پیا آدھا تین کیڑا پتا مارن گیا دروازے تے گیا ایک گل یاد آ گئی آدھی کیڑی یاد آ حسین نے مینو آزاد کیتا ٹور دے ویلے آکھیا دیاں بڑیاں پیاریاں ہوندیاں پیاوانو آج جو دھی کول بیٹھیے تے میں مارنا بڑا اوکھا ہے خدا گواہ انگل تے خنجر بہیندا ہویا نکلیا یا انگل تے خنجر ای انگل تے نا پیا پھردا سیدادہ بھین دے جگر تے پھردا پیا کول لگائے آدھا میں آن کے سنیا حسین دین وادہ پیا پتر میرے بات تینوں دور دیونے پمنا دے دن
بیٹا بد دعا نہ کریں، دیکھ تیرا اکبر بڑا سونا ہا، تیرے بابے دا بڑا نقصان ہونا ہے، بد دعا نہیں کرتے جیڑیاں اوکھیاں آویں پتر نبھا چھوڑی۔ بغیر قدم میں کنڈ پچھوں آ کے آخیا حسین کے لگ دی آئی، حسین نے اکھیاں تر رت صاف کیتی، ادا اس ویلے قیامت آ گئی جڑا میرے پاس دیکھ کے دھی دے سامنے حسین پڑیا انا للہ دیا دیو بابا تے مرن دے ویلے آئے تا پڑی دیا تیریاں بھی دیاں حسین سوچ نہ بیٹھی جڑے پنن آئے بیٹھے ہو۔ سیدہ دا میری پیاری دھیے آدھا کیوں سدے آئی؟ سیدہ دا واللہ لانت کری او کبھیلے کوئی دھیاں سڑی دھیاں اتے روٹھی بہن دیا یا کم میں نوہ کیا ساڑھ مار تا میں سڑے آئے آدھا سڑے آتا ہیں ٹور میں دینا۔ سیدہ دا کانڈ کر لائے میری بڑی پیاری دھی آئی میں آگ ٹورینا آدھا میں نو کیڑا ڈار آئی حسین دا اکبر تے عباس تے باس ساڑھے ڈار مکھ گیا ظالم آدھا میں کانڈ والائی تو وحدہ بھی ریاں آ رل کے پنیے اجر محمد دیاں دھیاں ضرور دے سے ادا وحدہ بیریاں ادا واقعی حسین دھی بڑی اوکھی ادا جڑا حسین پہلی واری آکیا نا پتر جا ڈر جا ادے بچی نکیاں نکیاں بائیں چاہیاں تے اپنے پیو دے گل چینج پا لیاں پندن آیا ہے وہ دھیاں دے پردے ہونی ادا حسین جدا کردا دی دوسری پیو دے گل چ پیندی آئی اللہ جانے چند بندے کوئی گرمی محسوس کیتی بیٹھے نے دے نالوں ڈھیر گرمی آئی جد تپی ہوئی رہی تے اکبر دے بابے سجدہ دتا ادا اکبر جدا کردا دی دوسری پیو دے گل چ پیندی آئی بابا مینوں نہ ٹور مینوں ہتھ پیر بنا گردن تے گردن دے ونڈے بابا اللہ دی عدالت اچ میں تیرا کیس دائر کرنا ہے میں تیرے قتل دی گواہ بننا ہے بابا مینوں نہ ٹور ادا حسین بڑیاں اوکھیاں بائیں جدا کیتیاں نشالہ پڑھنا تو سن لے میں تیرے مزاج بڑے سونے جاننا دیر ہو گئی بڑے وچ پڑھ دیا تویں باں جدا کر کے آکھے اما فضا لے جا میری دھینو ہن قیامت نو ملے حسین جناب فضا نے جناب سکینہ نو اینج چایا سن لے سے چوتھے قدم تے گئیے ہاتھ جوڑ گیا دی اما منت لا ایک واری میں نو لہا پھر کوئی سوال نہ کرے سو میں باپ نال ایک گل کرنی ہے فضا دی میں نو موت آ گئی دی فضا دی میں حسین دی دین لہایا نیڑے ٹر گئی ہے جلدی نال پیو دا تات الحنک ملا ہے آدھی بابا تیرا کوئی رہ نہیں گیا دی مجبور آئی ہے بابا تیرا قاتل میرے آیا گھر زمانہ تواڈی مکان قبول فرماوے اللہ انہاں فرمائے بسم اللہ کرا میں مولا سجا تیرا ماتم قبول کرے بڑی گرمی تھوڑا سہارا کر مولا تیری زندگی کرے اللہ اللہ بادشاہ جاندا ہے لائق ٹر پئی خدا گواہ دیاں لیو ستویں قدم تے گئی شمر نیڑے آن کے دے حسین دس کیویں کسڑائی سیدہ دا ظالماں میری منے نہ ادا دس ایک مندا سیدہ دا مری جان والے دی ایک منی ویندی جے مننی جانا ہے پھر تھوڑا جان دھارا ہون دے پھر مار لئی ادا
نہیں مننی مارنا چٹے دن سید دے دو سپاہی مگا لے انہاں نو ایک چادر دے کے آنکھ اس پاسے پردہ بنا لینا جے تینوں سمجھ نہ آوے تے ہور میں کیڑا مسائے پڑھنا ہے آدھا پردہ بنا پھر جیویں مرضی مار بسم اللہ ہن تیرے مزاج رلے نا ہن تیرے مزاج رلے نا میرے نال میں بسم اللہ کر جڑی آنکھ جانتے ہیں وضو نہیں کر سنگی تیاری کری ادا کوئی پردے دی لوڑ نہیں مارنا چٹے دین مارنا سارے دے سامنے سیدہ دا ظالمہ چلے کی من لائے ادا دس سیدہ دا جتے بیٹھا ہے اتھو نہ مار دوسرے پاسے آتے اتھو مار ادا مریجنا تے توں اتھو بھی مریجنا تم اتھوں بھی کیوں آنا اس پاس آن کے مار سیدہ دے شمر قرآن پڑھیا ہوئے میں زاکری چھوڑ دے سا اگر تن مسائے بناوے جڑے پنن آئے بیٹھ اس جملے تے علی اکبر تے بابے دی مہر لگی ہوئی میں ترے دفعہ جا چمیئے جتے بین دھرویاں دے دی رہی پنن آئے تے جھولی پھلائی سیدہ دے قرآن پڑھیا ہے ادا پڑھیا ہویا سیدہ دا موسیٰ نبی دا واقعہ قرآن چ پڑھیا ہی ادا پڑھیا ہویا سیدہ دا یاد یا میں سناوا ادا سونا یاد سیدہ دا بیان کر ادا میں تے انج پڑھیا ہے جڑا اللہ دا نبی نو صندوق چ بند کر کے دریا چ لوڑا موسیٰ دی ایک بہن وہدی پئی آئی جدا ہی صندوق ٹریا کنارے تے نال کنارے تے بھیڑ دوائنا دو کن ٹریا وینا اے میں تیری پردے دار بھیڑا سیدہ دا ظالمہ اس واسطے آنا اس پاس آ جا او موسیٰ دی ایک ٹریا ہی دروازے تے میری تین سامنے آیا کھلوتیاں در تو بھیڑ دوائنا اے قاتل دیا ملتا نہ کر بی بی آدی جیوے کو گئی کو سجا میں علی دی دھیا مرحبا بس کر ایک ستر سن گرمی تا ہے لیکن جڑی ویل واسطے میں گل کر دا آیا زندگی دا پتہ نہیں اللہ تیری زندگی کرے اللہ تیری زندگی کرے یہ سننا ہے تو پھر سن غلط پڑا مظلوم دا ذاکر نوہ خدا گواہ دا حسین تیاری کر اے بھی نہیں مننی سیدہ دوت میں نماز پڑھن دے او شبیر بڑا نمازی آئی بھین کوئی انج دی نمازی آئی یاری دی رات بی بی تکبیرہ تل ایران واسطے ہاتھ چائن قرآن میرے سر تے رکھا شام تک بی بی دے ہاتھ تلے آئے نہیں انہیں پتے ہاتھا دنال پھر آدھ قاتلہ چپر دی گئی ہے دربارہ چپر دی گئی ہے ہر آنکھ ڈال دی تزامن کوئی نہیں خدا گواہ نے اللہ باب سے آجان دے آدھا میں نو نماز پرن دے آدھا پر لے کوئی فائدہ دے دی آئی سیدہ دا دس صحیح پڑا یا پردہ پاما صحیح پڑا یا پردہ پاما میں ود پوچھ دا پیا صحیح پڑا یا پردہ پاما میں نو زہر آس ہے اندے ٹکھے پاسے دی قسم حسین نماز پردہ آئے نبی ود دے آئے حسین نماز پردہ آئے انبیاء ود دے آئے کند کر دو میں تیرے جگر تے مسائب لکھے لگا آخری تے سن سہی تیرا قدمہ تے گھی پہنچی آئی حسین نے سجدے تے سر رکھیا شمر نے سکیا گوڑا چاہ کے حسین دی کرتے رکھیا غیرت نے پہلی ضرب ماری ہے
بڑی اوکھی ہے، اگلی گل بڑی اوکھی ہے، مجلس سے جڑی پڑھنی ہے پڑھ بیٹھا، گل اوکھی ہے آخیا نے تو سن، چٹی داڑی ہے بزرگ ہاتھ جوڑ کے آدھے پن ملا جڑے ویلے سبے غیرت نے نویں شرب شبیر دی گردن تے ماری، مینو نہیں پتا بی بی ہاتھ چھڑائے کیویں، ادائی دھوڑیے جدائی پیو پیا مریندا، خدا جاندا نیڑے آن کے پیو دے قاتل سامنے نکے نکے ہاتھ جوڑے نا، زاکری چھوڑ دے سا جے ماتم نہ کرے، اللہ جاندا بے غیرت نے اگلی شرب چاہیے، بی بی جلدی نال پیو دی گردن تے گردن رکھ چھوڑیے، علامہ دربندی لکھ دین ہن سن سکدا ہے تے سن، علامہ دربندی لکھ دین پانچ منٹ تائی سمر چپ کر کے کھلوتا رہا، جڑا حسین